راز عامر اراد وچوں حشر جڑی خدا اٹھے سی حسین اٹھ سی نماز وچوں اس قول اصول دے ہے اسا نوکر آل رسول دے ہے ساکو آکل خوف قبردانی کیونکہ اسا امتی پاک رسول دے ہے جڑا حضور دا امتی بن کے بیٹھے ہوا قدر سبحان اللہ میرے دوستو ای مہینے دے وچ قربانی اگو جڑا مہینہ آسی ان دے وچ قربانی ای مہینے دمبے دی قربانی تھی ہے اگلے مہینے وچ حضور تے کمبے دی قربانی تھی ہے دعا ہے کہ اللہ تعالیٰ ساکو محبوب دی آل نال محبت کرنے دی توفیق عطا فرماوے اترے منٹ حضور دی آل دا ذکر کرنے جتنی دیر حاضری دا موقع ملتا سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ علیہ دراسو اللہ دے نال ہے وکھری یاری حسین دی اللہ دے نال ہے وکھری یاری حسین دی فرشاں تو عرشاں تائیں سرداری حسین دی میری نماز روک دے اے پیارے مصطفیٰ پہلے محمد بڑھ سواری حسین دی اگال سیگا راز وچ ہے تے کتنا لطف و نماز وچ ہے سندے تو سر وچ آیا حسین اجوی نماز ویچے سب تھوڑا جا کنڈا لاگ پہ ساری نماز چلے دعا ہے کہ اللہ تعالیٰ سب کو عمل کرنے دی توفیق عطا فرما میرے پیر نے ہی دین دی خاطر تن من دھن قربان کر چھوڑے کچھ آدھ اللہ سبحان اللہ یا رسول اللہ یا حبیب اللہ پڑھئے وسلم علیکہ یا حبیب اللہ لجپال حسین دی عظمت دا تے کل جمال جہان دے چرچا ہے اے مراجل بحرین دا موتی ہے دا زمین سمان دے چرچا ہے اے پتر خدا سمان دے چرچا ہے ایسا والوارد کاری ہے جدا نوک سنان دے چرچا ہے ایسا والوارد کاری ہے جدا نوک سنان چرچا ہے کل لوگ یزید پہ راج ہو دے کہ کامل انسان نہ ہو دے جے مٹھا مدنی نہ آدھا اتھ ایمان نہ ہو دے نہ دین اسلام دین حب ہو دین نام مرد میدان نہ ہو دے جینے دیتے میرا پیر نہ پڑھدا آج کاری قرآن نہ ہو دے وانے دیوے سنیڑا میرے ویر کو کیوں بھول گیا ہے ہم شیر کو کیوں بھول گیا ہے ہم شیر کو وانے دیوے سنیڑا میرے ویر کو وانے دیوے سنیڑا میرے ویر کو کیوں بھول گیا ہے ہم شیر کو کیوں بھول گیا ہے ہم شیر کو ہے احسان عظیم کاری قرآن روزانہ سود ہے آباد ایمان دی دولت ہے تو ذکر سبحانہ سن دے ہے عذاب
حسن دے آمر گھوٹ کٹھے تہوں پانچ وقت اذانا